سائیں، اللہ سائیں ہک بندے نوں بخت لایا ہے۔ میرا سوہنا بھرا، آ لپے آتی اے دعا بن کے والا سٹائل چھڈ دے ایتھے۔ بسم اللہ۔ ہاں۔ ایتھے کیویں بہہ جاویں آ، وٹو صاحب؟ او بسم اللہ، ہاں؟ پیروکا ہے۔ چلو جی، پیروکا تے مڑ وی بہہ جاسی، کوئی نہیں۔ ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا، نہ کوئی بندہ نواز۔ اے فقیر دے در دی حاضری ہے، ایتھے سارے ہکو جہے ہیں۔ جی، بھائی ساقی ترانہ صاحب، بھائی آفتاب ترانہ صاحب، بھائی دراز ترانہ صاحب، جملہ ترانہ صاحبان۔ سائیں، اللہ سائیں ہک بندے نوں ایڈا بخت لایا ہے نا، بھائی رمضان، استاد جی، اوہنوں ویکھن کان بندے رش چ لتڑیندے ودے۔ اے رولا نہیں پاونا، اے کیویں نا کم چھپر چھپر وچ کرو۔ بھائی جان، ایڈا بخت اللہ سائیں لایا ہے، اوہنوں ویکھن واسطے بندے مجمعیاں دے پیراں دے ہیٹھ لتڑیندے ودن۔ نمبردار صاحب، اللہ سائیں ایڈا بخت لایا ہے، اوہدی سنگت وچ رلن واسطے بندے کروڑاں ارباں خرچے کریندے پئین۔ استاد جی، بڑی محنت کریندا پیاں دوہڑے تے، توجہ کرنی ہے۔ اس دوہڑے توں بعد بیشک تہانوں اجازت دیساں، کوئی پھرن ٹرن the کوئی رولا نہیں جی۔ اوہنوں لے لینے آں ایس ہک دوہڑے توں بعد۔ استاد جی توجہ، اللہ سائیں ایڈا بخت لایا ہے، کہیں دے چولے تے سائن کر چھوڑے تے چولے دا مل کروڑ لگ جائے۔ جیہڑے پہنچ گئے ہو، سلامت رہو جی، جیندے وسدے رہو۔ بسم اللہ جی، کہیں دے چولے تے سگنیچر کر چھوڑے پیر میر امام، چولے دا مل کروڑاں لگ جاوے۔ راوی والے بندے ہو، جملہ تہاڈی نذر پیا کرینا، بخت ڈھلیا ہے تے وقت پرست بیلی ہک ہک کر کے چھوڑ کے جاون لگ گئے۔ بسم اللہ۔ سائیں، بخت ڈھلیا ہے، وقت پرست لگدے چھوڑ کے جاون لگ گئے۔ کسے موڈھا جھون کے آکھیا، بیلی جاندے پئے نی، منا لا، پچھوں سد لا۔ اوہدا موڈھے توں ہتھ لاہ کے اوہنوں آہدا ہے، تینوں کی پتہ بیلی کی ہوندے نے؟ ایہہ کیہڑے بیلی ہن جیہڑے جاندے پئے ہن؟ میں تینوں دسینا۔ توجہ، راوی دے غیور وسدے۔ سائیں، اوہ آہدا ہے کہ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ بہت شکریہ قبلہ، بہت مہربانی سائیں۔ بسم اللہ بھائی۔ سائیں، بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ اوئے پٹھ گھتنا ہے ایہو جہے لگدے نوں، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے۔ تے سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، توجہ، سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، جداں وقت ازمائش دا آوے۔ او جیہڑا نال کھلووے، بسم اللہ، جیہڑا چھوڑ کے جاندا ہے، جاوے۔ بہت شکریہ۔ بسم اللہ حضور، بہت مہربانی، سدا سلامت رہو۔ بسم اللہ، جیہڑا نال کھلووے، بسم اللہ، جیہڑا نال کھلووے، بسم اللہ، جیہڑا چھوڑ کے جاندا ہے، جاوے۔ اور نمبردار صاحب، جیہڑا چھوڑ کے جاندا ہے، اوہدی تاں خیر ہوندی ہے۔ راوی آلیو، جیہڑی اصل گل میں کرنا چاہنا، دکھ کس گل دا لگدا ہے کہ موڈھا جوڑ کے نال شریکاں دے جداں عاقب سجن کھلو گئے۔ بہت شکریہ جی بھائی ظہیر سگلا صاحب، پوری سنگت۔ سائیں، ہاں، نکے نوں 10,000 چاہیدی ویا۔ او ہک تھارے نا، او مینوں آ بھائی چینج دیون والے توں لطیفہ یاد آیا ہے۔ ہک جگہ تے انھا ہک سڑک تے کھلوتا تے زور زور دا پیا کہے، ہے کوئی؟ میں انھے متھاج نوں۔ پہلے میں دوہڑا سنا لئی بھراواں نوں۔ بسم اللہ جی۔ بھائی ظہیر سگلا صاحب، پوری سنگت، جناب دی نذر دوہڑا کہ بھائی ظہیر، کہ موڈھا جوڑ کے نال شریکاں دے جداں عاقب سجن کھلو گئے۔ او جانے چھوڑ جاون، لیکن مخالف نال نہ کھلوون۔ توجہ، موڈھا جوڑ کے نال شریکاں دے جداں عاقب سجن کھلو گئے، رت ڈھل گئی ہاسیاں خوشیاں دی، پائے گل مجبور دے سو گئے۔ اور توجہ کرنی ہے، سارا ملک جہان تے سن بیٹھا ہے۔ اے سارا ملک جہان تے سن بیٹھا ہے، کر نال غریب دے جو گئے۔ او چلو شکر اے کھریاں کھوٹیاں دے ویلے نال نتارے ہو گئے۔